يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله. الصلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين. الصلاة والسلام عليك يا شفيع المذنبين. الصلاة والسلام عليك يا أول. الصلاة والسلام عليك يا آخر. الصلاة والسلام عليك يا حاشر وعلى آلك وأصحابك يا سيدي يا محمد رسول الله. امین کم کر کے آواز دی سند بناؤ. میرے نہایت واجب الاحترام مسلمان بھائی، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. حمد و ثنا درود ختم الانبیاء لہ التحیت و ثنا تو بعد دعا ہے. اللہ جل شانہ پاک اور مقدس بارگاہ دے اندر حق تعالی حق اور سچ بیان کرنے کی توفیق عطا فرمائے. ناچیز بیان کر کے جناب نے سماعت فرما کے سن اس دے اتے عمل کرنے کی توفیق عطا فرمائے. مسلمانوں، ربیع الاول شریف دا مبارک مہینہ جس دے اندر آقا نامدار صلی اللہ علیہ وسلم دی ولادت و سعادت ہے، مسلمان مومنین واسطے اللہ جل شانہ نے احسان عظیم فرمایا کہ اپنا محبوب اس جہان کو عطا فرمایا. میں آج دے خطبہ جمعۃ المبارک دے موقع اتے تھوڑی بارگاہ دے اندر جس موضوع کے ہم کلام ہونا ہے اس موضوع کا نام سماعت فرماؤ. فکر مصطفیٰ صلی اللہ علیہ وسلم. میری مراد فکر تو فکر معاش نہیں، میری مراد فکر تو فکر اولاد نہیں، میری مراد فکر تو بچیاں دیاں شادیاں کرنا اے نہیں. میری مراد سونے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے صحابہ، اہل بیت اور قیامت تک دی آن والے امتی واسطے ایسی فکر پیش فرمائی جڑی انسان پستی تو عروج بخش دی. ادھر دیکھو دوستو، قرآن مجید فرقان حمید دے اندر رب العالمین جل شانہ فرماتا ہے جنہ ایمان نے اندر عمل سونے کی اولئک ہم خیر البریہ، ساری مخلوق تو وہ لوگ اعلیٰ ہو گئے جنہوں کہتے ہیں اشرف ہو گئے.
جنہ ایمان نہ لے عمل پیڑے کرتے ہیں اولئک ہم شر البریہ فرمایا ساری مخلوق تو وہ لوگ بدتر ہو گئے۔ اور میرے مسلمان بھائیوں فکر مصطفیٰ صلی اللہ علیہ وسلم تو پہلا اے جہان جی میں زندگیاں گزار رہا سی عرب دا معاشرہ وہ توڑے سامنے غیران جاتے غیران اپنی بچیاں زندہ درگور کر دیتا جاتا سی عورت نو پنڈی دا مال سمجھا جاتا سی نکی نکی گل بندیاں دی قتل و غارت مار شرط سن سود زنا ظلم جبر ہر قسم دے فساد تے شر و حجاز مقدس دی مبارک سر زمین تے رہنے والے لوگ بھرے پیسہ میرے مدنی لاجپال تشریف لے آئے آقا نامدار صلی اللہ علیہ وسلم دی ولادت با سعادت ہوئی سونے مدنی نے اپنا کردار پیش فرمایا اعلان نبوت فرمایا پھر وہ ہوئی معاشرہ جس دا حال پوری کائنات تو بدتر سی پھر وکر میں چاہیا اس سے حجاز مقدس دی سرزمین اللہ او عروج بخشیا اور اس جہان اس مبارک دھرتی تے رہن والے لوکاں نوں رب نے وہ عزت بخشی کہ بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ جیسے چل دے زمین تے سن مدنی فرماندے نے اے بلالا تیرے پیرا کی کھڑکار میں محمد جنت میں سنتا رہا سبحان اللہ اس سونے بلال نو ککھاں وچ رلتے نو عرشِ مولا تو بھی آلہ بنایا ہے وہ کس چیز نے بنایا ہے وہ فکر مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے بنایا آج یورپ دے دیو دادا لوگ اور یورپ دی گندی ترین تہذیب دے عاشق لوگ وہ مسلمانہ میں جو مینا تے تانا دھندے نے بالخصوص ساڑھے پیو دادے آنو تے پچھلے آنو کی تو سکی بڑھائے نہ تو اڈے بول رہن نو آلہ مکان توجہ ہے جو غور کرے جو بہت بڑی جلو پیش کر رہے ہیں میں تھوڑی بات کر سکتا مینا اور تانا وہ جڑے دیندے نے یورپ دے پر پردہ یعنی یورپ دے دل داتا لوگ کی دیندے اور مسلمانوں تو بڑے رہے کو نہ کوئی چنگیاں سواریاں نہ کوئی چنگے مکان نہ کوئی پان و اچھا لباس نہ کھان و اچھی خوراک لگی نہ فلٹر شدہ پانی بولی جانا سادے کچھے مکان کچھیاں کھلیاں 18 لگیاں ٹاکیاں فاروق اعظم تو بادشاہ بوندا سی کی بنایا تساں ویکھو اساں اس جہان وچ غور تے فکر کر کے اساں اس جہان نو مسخر کیتا اساں اپنے علوم تے فنون دے نال گیس لبی پٹرول لبیا ڈیزل لبیا چاندی دیاں کانا لبیاں سونے دیاں کانا لبیاں ویکھو تے صحیح ساری ٹیکنالوجی نے
اس برباد جہان نو بے ذوق جہان نو اساں چمکاں دمکاں والا جہان بنا چھڈے ہے رات دا احساس مکا چھڈے ہے شہر ٹر جاؤ روشنیاں اندھیرے تے اجالے دی تمیز اساں مکا چھڈی اساں اس جہان نو ایڈا سونا فبا چھڈے ہے انہاں نو کپڑے پاؤن دا ول سکھا دیتا ہے مکان بناؤن دا ول سکھا دیتا ہے خوراک کھان دا ول سکھا دیتا ہے کہ اکبر پسند فرمایا کہ میں بھی اپنے یاراں دے راہ تے چلنا ہے مینوں کو ہٹا نہیں سکدا بولو تو صحیح ہو مسلمان تو جب ایک پاس سے انتہائی سادگی انتہائی ضرورت دا سامان سیدنا عباس پاک دروازے اگے ڈاٹ والا گنبد بنا بیٹھے نے تے مدنی نے ٹوا چھڑیا گرا چھڑیا فرمایا میں محمد نو یہ چیز پسند نہیں گل سمجھی تینوں وہ کچھ انشاءاللہ العزیز میرے خواجہ محمد شفیع لاجپال تے جوڑیاں پاکاں دا تینوں لبے گا حضور نے تھوڑی جی تبدیلی ویکھی اتھے گنبد اٹھاں دا کچیاں دا بنے سونے حضور نے او گروا کے فرمایا میں محمد دنیا انہاں دے دل اندروں سوئی تک نہیں بڑھائی دیکھو تے کھان دے والے رہن دے والے سواری یورپی تہذیب کا کرشمہ ہے لہذا اس بے علم بے محبت اور بے شعور مسلمان نے حضور تو بال ہٹائے قرآن تو بال چھڑائے اپنی اولاداں نو ہولی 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 اس سے پاسے چلایا بھئی یار گل تے جی میں راتی ننکانے شہر بیان سے ننکانے میں گل کی تھی میں کیا یار سن رب نے اس جہان میں تین چیزاں رکھیاں نے جنوں ویکھ کے انسان دا دل کھچیتا ہے اس والے اس پاس سے مائل ہوتا ہے وہ کہڑیاں نے ایک جمال حسن جنوں ایک کمال جنوں خوبی آخر دیں کمالات ایک نوال عطاواں سخاوت یہ جتنے کوئی انسان لیتا ہے جے کو حسن دا عاشق ہے وہ حسن پاسے مائل ہو جاتا ہے جے کو کردار دا عاشق ہے وہ کردار وے کے دل دے دل جے کو خوبیاں تے کمالات باندر نو جو پوچھا جاوے مداری پوچھدا 10 بھئی سوریا تے کیویں جائیدا اور موڈا تے اتھے رکھ کے تے آکڑ جاندا ہے تے چنگے بھلے صوفی کھلو جاندے نے کہ یار بڑا کمال ہے باندر دا اتھے 150 500 بندہ جمع ہو جاتا ہے باندر دی خوبی دیکھ یعنی
جے کوئی خوبیاں دا عاشق ہے وہ خوبی ویکھ کے دل دے دیندا، جے کوئی سخاوت دا عاشق ہے کسی نو سخی ویکھدا وہ تے دل دے دیندا۔ میں کہ تین چیزاں اللہ نے اس جہان میں رکھیاں نے اور صدقے جائیے یہ تین چیزاں اپنے مدنی تے رب نے آخیر کی دیا۔ میرے مدنی ورگا نام کوئی سونا آیا ہے بولو دس، میرے مدنی ورگا نہ کسی نے کردار بخایا، میرے مدنی دے کمالات درخت کو حکم فرماؤں تے زمین دا سینہ چیر کے حضور کو سلام پیش کر، مدنی پتھر کو حکم فرمان تے پانی تے تیرنے ہویا حضور کو درود و سلام پیش کر، انگلی ہلان تے چند توڑ بخامن تن جوڑ بخامن، آقا نامدار صلی اللہ علیہ وسلم انگلیاں مبارکہ میں جو چشمے جاری فرما، میں نو کہن دے پیران دے ناخنا تو لے کے سر دے بالا مبارکہ تک محمد عربی اللہ دی کمال تے خوبی ہی خوبی نہیں، جنہوں کہندے نے انبیاء معجزے لے کے آتے رہے، انبیاء معجزے لے کے آتے رہے، انبیاء معجزے لے کے آتے رہے، معجزہ بن کے آیا ہمارا نبی، سب سے اولا سب سے بالا سب سے پڑھ لیا کر جے رب نے فرصت جمعے والا دن دیتی ہے تے پڑھ لیا کر سب سے اولا ہمارا نبی، سب سے بالا اعلیٰ ہمارا، انبیاء معجزے لے کے آتے رہے، انبیاء معجزے لے کے آتے رہے، معجزہ بن کے آیا ہمارا نبی، سب سے اولا ہمارا نبی، حسن یوسف پہ عاشق زلیخا ہوئی، حسن یوسف پہ عاشق حسن یوسف پہ عاشق زلیخا ہوئی، جس پہ عاشق ہے یوسف ہمارا، ذوق نال پڑھ، جس پہ عاشق ہمارا نبی، جس پہ عاشق ہے یوسف ہمارا، سب سے اولا اعلیٰ ہمارا نبی، سب سے بالا کرن و بدلی رسولوں کی ہوتی رہی، 1.25 لاکھ نبی آندے رہے، حضرت آدم دی صورت وچ آدم دی شریعت نو منسوخ فرمایا نوح علیہ السلام نے، نوح علیہ السلام دی شریعت نو منسوخ فرمایا کسے نبی نے، ابراہیم دی شریعت نو منسوخ فرمایا انہاں دے بعد آنے آن والیاں نے، موسیٰ علیہ السلام دی شریعت نو منسوخ فرمایا، سونے عیسیٰ نے کرن و بدلی رسولوں کی ہوتی رہی، بولو نا،
کرن و بدلی رسولوں کی ہوتی رہی، کرن و بدلی رسولوں کی ہوتی رہی، چاند بدلی کا نکلا ہمارا نبی سب سے اولا۔ ادھر ویکھو سونیا، اس کائنات کے اندر رب العالمین نے جمال کمال نوال اس جہان نو سجایا تھبایا۔ جس کسے دا کوئی عاشق ہوندا ہے، جے کوئی حسن دا عاشق حسن والے نو ویکھ کے دل دے دیندا ہے، جے کوئی خوبی تے کمال دا عاشق کمال ویکھ کے دل دے دیندا ہے، کوئی سخاوت دا عاشق سخاوت ویکھ کے دل دے دیندا ہے۔ پر صدقے جاواں رب العالمین جل شانہ نے اپنے محبوب صلی اللہ علیہ وسلم تو حسن بھی اخیر فرمائے، خوبی بھی آقا نامدار صلی اللہ علیہ وسلم دی ذات تے ذات میرے حضور دے غلام غوث اعظم میرا لجپال دے کمالات نال کسے دے کمال نہیں رل سکدے۔ سونے رب العالمین نے نوال سخاوت اپنے محمد تو اخیر فرمائی۔ ادھر ویکھ سونے رب نے یہ تین چیزاں رکھیاں نے اپنے محبوب صلی اللہ علیہ وسلم سے، یہ تین چیزاں اخیر کر چھڈی ہے۔ توجہ ذرا جی دیاں کہ بول، میں راتی گل کیتی او مسلمانوں، قرآن بھی اللہ، محمد لجپال دی ذات بھی اللہ، اسی آخنے بھی ہیں، ساڑھے مولوی مسیطہ میں چاکتے ہیں، ساڑھا مدنی چند توڑ سکتا جوڑ سکتا، ساڑھا قرآن ام الکتاب ہے، ساریاں کتاباں دی سردار ہے، کہنے بھی ہیں سننے بھی ہیں۔ پھر کی وجہ اس قوم دا ساری دا رخ یورپ والے کیوں ہے؟ کتاب بھی ساڑھی اللہ، حضور بھی ساڑھے اللہ، حسن بھی مدنی دا اللہ، کمال بھی مدنی دا اللہ، جمال بھی مدنی دا اللہ، نوال بھی مدنی دا اللہ۔ قسم خدا دی کر کے آنا او بڑے بڑے حسن والے میرے مدنی لجپال دے سامنے ٹک نہیں سکتے سی۔ وجہ کی قوم دے بچے دا چٹیاں داڑیاں لیا دا روخ یورپ والے کیوں ہیں؟ گلاں دو ہی نہیں، یا مدنی لجپال صلی اللہ علیہ وسلم نو انسان کی کائنات دا آلہ عرفہ نبی نہیں مننے ہیں معاذ اللہ، یا قرآن نو آلہ کتاب نہیں مننے ہیں، گلاں دونے جے مننے ہیں تے پتر جمدہ ہی نہیں، خیالات ہوندے نے نو ڈبل ایم اے کراؤنا، چبل ایم اے کراؤنا، فزکس بناونی ہے، سائنس بناونی ہے، فلسفہ بناونا ہے، فلانا بناونا ہے، انجینئر بناونا ہے، ڈاکٹر بناونا ہے، جج بناونا ہے، وکیل بناونا ہے، فلانا بناونا ہے۔ قسم خدا دی کر کے آنا وا بندے دا پتر بناون دا کدی خیال آیا نہیں۔ گل سمجھ کی وجہ ہے؟ جے قرآن آلہ ہے، مدنی آلہ نے قرآن آلہ ہے، مدنی آلہ نے قرآن آلہ ہے، جے مدنی لجپال صلی اللہ علیہ وسلم دی تعلیم تعلیم چھٹی برفی نظام دلوں کہنے آلہ ہے، پھر کی وجہ ہے؟ بچہ حالی ماں دے پیٹ میں چندہ ہے، پوچھ دے او چھیدیا سنا کی بناونا یا کہ میرا تے خیال ہے انہوں انجینئر بناواں گا، کوئی آندہ ڈاکٹر بناواں گا، کوئی آندہ پروفیسر بناواں گا، فلانا بناواں گا، انسان نہیں بناواں گا۔ ادھر سوال ہے اگر قرآن ساڑھے دل ساڑھے نگاہ دے اندر آلہ ہے، محمد لجپال دی ذات آلہ ہے،
پھر کی وجہ ہے سانو دا قرآن اچھا لگے معاذ اللہ نہ محمد لاجپال دی تعلیم تہذیب آلہ لگے اچھی لگے اسانے ٹھیک ہے قرآن آلہ لیکن دنیا داری یورپ کے طریقے تو بغیر نہیں چل سکتی یورپی نظام تعلیم بنا بغیر نہیں چل سکتی وجہ گلہ دون ہے یا اساں ٹڈو نہیں من دے ساڑی زبان ساڑا دل آپس وچ مخالف نہیں قسم خدا دی کر کے آنا وا جی دل زبان دا ساتھ دے میں زبان دل دی ساتھ دے او میں پوچھنا وا جی مہر علی شاہ لاجپال دا باپ سمجھدا سی اگر مہر علی نے جگ وچ عزت پاونی ہے تے اکو ہی صورت محمد دی غلامی تے قرآن دی تعلیم دے نال ہی پاوے گا سوا لاکھ قسم خدا دی کر کے آنا صحابہ آل بیت ہر زمانے دا مومن ولی اے ہوئی سمجھدا رہا قرآن نالی ساڑی عزت ہے محمد لاجپال دی غلامی نالی پستی تو عروج لبے گا ادھر وے اور میں تیری بارگاہ دے اندر ایک گل کر کے جگہ چلنا ذرا کھڑ کے دڑکے نال بول سبحان اللہ او جنہ قرآن پڑھیا اگر انگریز دے دماغ تے کسے چیز نے بوجھ پایا سی وہ ایوبی ورگے ہی پایا سی محمد بن قاسم ورگے ہی پایا سی بول وہ جنہ محمد لاجپال دا قرآن تے آقا نامدار دی غلامی وچ زندگیاں گزاریاں انگریز نو کسے لوہے دے چڑے چبوائے کسے چیز نے متاثر کیتا تے ٹیپو ورگیاں کیتا ہے غوری ورگیاں کیتا ہے غزنوی ورگیاں کیتا ہے سلطان صلاح الدین ایوبی ورگیاں کیتا ہے خالد ابن ولید رضی اللہ تعالیٰ عنہ سرکار ورگیاں کیتا ہے وہ تو سب کچھ پڑھ کے ساری کر سکنے ساری کر سکنا ہے جتھے مردی پڑھدا رہ جا اپنی پڑھائیاں دے گھوڑے دلاوندا رہ جا اپنی عقلاں تے علماں دے پیچھے چل چل کے تیری اخیر یورپ دی کسے گلی وچ ہو سکدی ہے محمد دے دربار وچ تیری حاضری ہو سکدی نہیں او چلیا معلوم ہویا جدو اپنی کتاب چھڑیے تے اپنے آنو چھڑیے نہ یورپ تیرے تو متاثر ہو سکتے نہ محمد لاجپال صلی اللہ علیہ وسلم تیرے تو متاثر ہو سکتے نے رول کے مر جاویں گا کدی نہ انگریز دی بارگاہ تیری قدر ہونی ہے تے محمد تے تینوں پھر کی کھا پاونے ادھر ویکھ گلاں دونے توجہ یا دلوں نہیں مان دے یا تینوں اپنے مدنی دی فکر دا پتہ ہی نہیں فکر مصطفیٰ دی خبر ہی نہیں تیرے مولویاں تیرے سکالراں تیرے پروفیسراں تیرے مذہبی ڈاکٹراں تینوں آقا نامدار صلی اللہ علیہ وسلم دی فکر تو متعارف کروائی ہی نہیں ادھر ویکھ او ظالم ہیلے بہانے کر کے ویکھو جی یورپ اگے نکل گیا ویکھو جی فلانی شے بنا گیا قرآن پڑھن گے حدیث پڑھن گے تعریفاں یورپ دیاں قرآن پڑھن گے تعریفاں یورپ دیاں سڑکاں اتھوں دیاں اللہ خوراکاں اتھوں دیاں اللہ ڈسپوزیبل کھانے بیماریاں تو پاک کھانے دوائیاں اتھوں دیاں اللہ رہائشاں اتھوں دیاں اللہ تہذیب اتھوں دیاں اللہ ساڈا تے سالا نظام ہی ٹھیک نہیں ایتھے نا مراد پانی چنگا نہیں ایتھے روٹی چنگی نہیں ایتھے کپڑا چنگا نہیں ایتھے فلانی چنگی نہیں ہر شے چنگی ہوتا کھولے وہ ظالم قرآن پڑھے گا حدیث پڑھے گا قسم خدا دی کر کے آنا وا تعریفاں یورپ دیاں کرے گا او چلیا میرے آقا نامدار صلی اللہ علیہ وسلم نے اس فکر نو انج اپنے غلاماں دے سینے وچ رکھیا قرآن مجید فرقان حمید دے اندر رب العالمین فرماؤں محبوبہ کافران دے سازو سامان والے اکھ چا کے ویکھنا ہی نہیں قرآن مجید جی دے آنکھ بول
آیت سورت پاک مینوں یاد سی ہن ذہن وچ نہیں آ جائے گی ذرا کھڑکے دڑکے نال بول سبحان اللہ عینیک ما متعنا به ازواجا منهم یہ پہلے کی جی دیاں کے بول محبوبہ کافران دے ساز و سامان والے اکھ چاہ کے ویکھنا ہی نہیں یہ اللہ دا قرآن ہے مدنی اگوں جدوں کافلان دے تجارتی کافران دے تجارتی کافلے لنگ دے سن تے آقا نامدار اپنے چہرے مبارک تے کپڑا پا لیندے سن فرمایا سانو رب والوں حکم ہے ادھر ویکھنا ہی نہیں حدیث نہ ہوئے میں مجرم قرآن نہ ہوئے میں مجرم ادھر ویکھ اللہ فرماؤدا ہے محبوبہ اگر میری نگاہ وچ اس دنیا دی قدر مچھر یا مکھی دے پر برابر بھی ہوندی نا تو سونیا تیرے غلاماں نو دیندا تیرے دشمناں نو نہ دیندا اس دا مطلب ہے کہ یہ جیڑی دنیا یہودی پسند کیتی بیٹھے عالمی منڈی دا تاجر بنیا بیٹھے نہ خدا پسند کیتی ہے نہ حضور نے پسند فرمائی ہے جیڑی ردی قسم دی غلیظ قسم دی چیز سی اللہ اور اس نے رسول نے وہ کافرہ واسطے پسند کیتی ہے جیڑی روحانیت پستی تو عروج دیندی سی اور اپنے تیرے واسطے پسند کیتی بولو تے صحیح افسوس دی گل ہے انہاں پاس پروفیسراں تو جڑے گندے کنجر کہندے نے کیا ہے آخر دنیا نظام تو چلانا ہے نا لاؤ ایسے پاسے ایک کولے نو لبدا کولا ہی بن جاوے ایک گیس لبدا پانچ وقتی جاندی جاوے فرض جاندے نے جاوے واجبات جاندے نے جاوے غیرت جاندی جاوے ایمان جاندہ جاوے دنیا دے اسباب کٹھے کرو ضروریات زندگی کٹھی کرو انسان ہے ہی وہ جس کے ساتھ جس کے پاس دنیا کے مال اسباب ہیں وہ انسان ہے جس کے پاس نہیں ہے یہ آپ کی تہذیب کا معیار بتا رہا ہوں جس کے پاس یہ ساز و سامان نہیں ہے وہ تو ردی قسم کا بندہ ہے وہ تو ہماری سوسائٹی اور ہمارے معاشرے میں چل سکتا ہی نہیں یہ یورپ کا دیا ہوا معیار ہے اسی لیے ہم ہلکے ہوئے پڑے ہیں سانو ہر ویلے اس چیز کا خیال لگا رہتا ہے ہائے او بھی لے آواں ہائے او بھی جڑ جاوے ہائے او بھی جڑ جا تاکہ میں بھی معاشرے دا اچھا انسان بن جاواں جگ آکھے بلے بلے غلام رسول سے ساری عمر کاک ہوتا جاتا منڈا اٹھیا پڑھ پڑھا کے انہیں ماشاءاللہ بیریا ٹاؤن کوٹھی بھی بنا لی گڈی بھی لے لی نوکری بھی اچھی لب گئی معاشرے کے اندر عزت بنا گیا لہذا یہ یورپ کی تہذیب کا انسانیت کا معیار ہے اور چلیا حضور صلی اللہ علیہ وسلم نے ایسے ہی جڑے انسانیت نے معیار رکھی بیٹھے سن کیسو کسرا جیسے سونے دیا چاندیاں دے برتنہ کھانے کھانا لے ریشم دے لباس پہنن والے اونچیاں بلندو بالا عمارتاں وچ رہن بہن والے انہاں دے محلہ نو ڈھا کے انہاں دی تہذیب نو پیراں تھلے رود کے وہ حضرت مصعب بن عمیر جیسے نو 18 ٹاکیاں لوا کے دسیا اے میرے امتیو میں دنیا دے محل گرا کے تواڈے جنت دے محل بسارن آیا میں دنیا سجان نہیں آیا دنیا وچ رہ کے تواڈے دل سجان آیا آئے بولو تے صحیح کھڑ کے دڑکے نہ بولو سبحان اللہ تو افسوس دی گل ہے ساڈے علماء نو لگدا ہے خود فکر مصطفیٰ تو بے بہرحال کوئی خبر نہیں کہ حضور دی فکر کی حضور صلی اللہ علیہ وسلم دی فکر شریف ہے 313 ہو گئے بولو اپنیاں ٹوٹیاں تلواراں تے لے کے اٹھ بو انہاں ٹوٹیاں تے بھروسہ نہیں وحدہ لا شریک مولا تے بھروسہ ہے جو تو آنے کو اسباب میسر ہیں انہاں نو بروے کار لاؤ اپنی توانائیاں دے کوڑے
اللہ دے دین دی سر بلندی واسطے تے وہ کیوں دین دی سر بلندی کیوں دین قرآن تے ہے ہی اچھا بول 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 رکھڑ کے درکنا قرآن تے ہے ہی اچھا کوئی مننے نہ مننے ان دا کوئی انکار کر سکتا اللہ چاہتا ہے اے فتوحات اے جنگاں اے جدال اے لڑائیاں کافران نال کروا کے رب چاہتا ہے اس اچھے نہ لگ کے تسی بھی اچھے ہو جاؤ اور اللہ نو کی لوڑ ہے کوئی زمینہ دی لوڑ ہے بھی پاکستان بھی قرآن والا بن جائے تے ہندوستان بھی قرآن والا بن جائے تے امریکہ برطانیہ بھی قرآن والا بن جائے رب نو زمینہ دی لوڑ نہیں رب نو رقبیاں دی لوڑ نہیں کوئی اللہ جل شانو تے محمد عربی صلی اللہ علیہ وسلم دسے آئے جب بندہ خدا کا ہے بندہ خدا کا ہے تو بندگی بھی خدا کی کرے بولتے صحیح ہو یار جن کے بولو سبحان اللہ بندہ خدا کا ہو بندگی غیر کی کرے پھر ذہن میں رکھنا اس نے قرآن سے نفع نہیں اٹھایا حضور کی تعلیمات تو نفع نہیں اٹھایا اب بات سمجھ اگر فتوحات تے لڑائیاں تے جہاد بھی سونے حکم فرمائے نے نا وہ بھی تو انو صرف سانو اپنی امت نو اللہ دی مخلوق نو کلمے پڑھا کے شریعت لیا کے رب آخدا ہے تو اڈیاں روحاں آسمان تو نے یہ آسمانی چیز زمینی نہ بنے بولتے صحیح روح آسمان تو نے اپنی روح نو جسم دے تابع نہ کری اپنے جسم نو روح دے تابع کرے گا تو جگہ آسمان چ لب جائے گی تے جے روح نو جسم دے تابع کر بیٹھو تے پھر چیز آسمانہ دی سی سڑے گی جہنم وچ بولتے صحیح اللہ دے پاک محبوب صلی اللہ علیہ وسلم اور رب العالمین جل شانہ چاہتا ہے کہ جی میں چیز آسمانی لبی آئی ہدایت بھی آسمانی لے کافر کول جسم دے سودے نے محمد عربی کول روح دے سودے نے بولتے صحیح نہ کافر جسم نو توانا تے تگڑا کرنے میں لگ دے حضور صلی اللہ علیہ وسلم دے گارے یار سیدنا صدیق اکبر لجپال دی گل سناواں ادھر وے حدیث مصطفیٰ صلی اللہ علیہ وسلم سونے مدنی فرمایا جنہ دیاں شلواراں تے بند گٹیا تو تھلے ہون گیا وہ کپڑا وہ جسم اگ وچ جلایا جانا ہے سونے صدیق اکبر آپ دا تے بند چادر مبارک ہمیشہ گٹیا تو تھلے رہی سی جدوں سونے دا فرمان سنے عرض کر دے نے یا رسول اللہ ایک ہی ہویا ہے میرا تے جسم ایڈا کمزور ہے میں تیبن بننا میں دل کے تھلے ہی آ جاتا ہے میرے آقا نامدار فرمایا اے ابو بکر او تو روح والا ہے جسم والا نہیں تو روح والا ہے روح ایڈی تگڑی سی کہ محمد دا پار چک کے گارے سور پہنچے وے اپنے بوڈیاں تے محمد لجپال نو چک کے غارے سور او جتھے جوان نہیں چھڑ سکدے او تیرے ساڈے ورگے 20 سال لے کے حالی انہاں بڑا کچھ بنا چھڈیا پوڑیاں چھوڑیاں بھی بنا چھڈیاں تیرے ساڈے ورگے 20 سال لے کے بمشکل چڑھن گے محمد عربی صلی اللہ علیہ وسلم دے یار سیدنا صدیق اکبر نے سونے نو کندھیاں تے جایا غارے سور لے گئے سی وہ چلیا نبوت دا بھار جڑے علی چکن لگے سن دھڑکے بول سبحان اللہ جدو
खाना काबा विच बुत ढाउण दी वारी आई सी आका नामदार सल्लल्लाहु अलैहि वसल्लम दी बारगाह दे अंदर मौला अली अर्ज कर देन या रसूल अल्लाह मेरे कंधियां ते आओ ये है बल ये बुत तोड़ो पाक मुहम्मद लजपाल फरमाया ऐ अली तू नबूवत दा भार नहीं चा सकना है तुसी मेरे कंधियां ते आओ शाह अली मुहम्मद लजपाल दे कंधियां पाकां ते आए मदनी फरमाउंदे ने ऐ अली की महसूस पिया करना है अर्ज कर देने सोनिया चावा अरशे अल्लाह नु हाथ पा लवा ओ लजपाला ए मौला अली मुश्किल कुशा ओ जेड़े बहादुर ने ओ जेड़े शेर ने ओ जेड़े खैबर दा एक हाथ नाल किला पट के दरवाजा ओनू ढाल बनाउंदे ने ओ मुहम्मद लजपाल दी नबूवत रिसालत दा भार पर सदके जावा सदीक दी रूह तो सैयदना सदीक अकबर दी रूहानी ताकत तो ओ मुहम्मद सोने लजपाल ने अपनी इस उम्मत दी रूह नू तगड़ा कीता यहूदी कुत्ता अंग्रेज कुत्ता ओ तेरे जिस्मां दी पूजा पाठ ते तेनू अपनी बुढ़िया वांगू अपना बनना सवरना ही सिखाउंदा अपने इर्दा गिर्दा माहौल दुनिया दियां सैशां ते लज़्ज़तां नाल तेनू सोना बना के देना चाहुंदा मुहम्मद सोने ने दुनिया उजाड़ी आखिरत बसाई यहूदी दुनिया बसाउंदा आखिरत बर्बाद करदा हुण तेरी मौज दुनिया सवाल है या आखिरत सवाल है फिक्रे मुस्तफा दिल भी तुड़वा के रख दी माहौल भी गुजारे वाला रख दी फिक्रे अंग्रेज दुनिया सजा के रख दी दिल में हर वेले भावे 50-80 सालों का बुढ़ा है हर वेले उसके दिल में यही होगा नसीबों का गुजरा कोई कंजरी लभ जाए तो अपनी ख्वाहिशात पूरी करा मुर्गे चरगे खावा हर वेले अपनी कमीनगी इवें कभी बुढ़ा ना होवा ये यूरोप की तहजीब का असर और मौज तेरी आई या रूह तगड़ी कर ले या जिस्म तगड़ा कर ले या दुनिया सजा ले या आखिरत बना ले ओ चलिया मेरे आका नामदार दी मुहम्मद लजपाल दी मुहम्मद दी फिक्र ने सहाबा दे तना दे हिसाब नाल सोना होल दे बजाय तना दे हिसाब नाल मोती ते जोहरात नबी यारां दे नबी लजपाल दे यारां दे कदमां विच पै हुंदे सी पर किसे पक्का मकान नहीं बनाया किसे रेशम नहीं पाया किसे मुर्गे चरगे नहीं खाते सोने अली ने रात नूं बैतुल माल विच झाड़ू फेरना एक दिरहम ही नहीं सा रहन दे सारा अल्लाह दे राह विच सदका ही कर छड़दे ओ मेरे भाईया सब कुछ होने के बावजूद अपने नफ्स नू कहने विच रखना ये मुहम्मदी फिक्र है ये मुहम्मदी फिक्र है उस कुछ ना हो हर वेले तरसदिया रहना कखां दियां खुलियां विच भी सीनरियां बहरियां टाउन दियां कोठियां विच लाउणा ये यहूदी फिक्र है तेरी मर्जी मुहम्मदी फिक्र ते आ ओ तेरी मर्जी यार अपनी जिंदगी का जिंदगी गुजार फिक्र चिश्ती लजपाल ख्वाजा मोहम्मद लजपाल लजपाल ख्वाजा मोहम्मद शफी लजपाल जीदा मजद हो दे दर्द कुत्ता ओ चिश्ती साहब मुफ्ती इमाम गैरत मुफ्ती मोहम्मद फजल अहमद चिश्ती लजपाल ने उस फटकी कौम नू 1400 साल वाला ओही मुहम्मदी फिक्र दे छड़ी ओ दरवेशा जे खजाना लभ गई इनू कबूल महफूज कर ले जे खजाना लभ गई इनू महफूज कर दुनिया दी बड़ी तेज हवाई दज्जाल दियां तैयारियां ने ओ ईमान ओंदा ही बचना जिन्ने मुहम्मदी फिक्र नू अपने सीने विच रखना वरना मरन तो बाद ना तेरा औलाद ते कब्जा ना तेरा माल ते कब्जा ना तेरी अपनी जिंद ते कोई इख्तियार रहना वो इनू जींदियां जी इस्तेमाल कर ले कसम खुदा दी करके आना वा कसम खुदा दी करके आना वा ये मैं जो कह रहा वा जे ईमान खलोता ते सीना दिल गवाही देंदा पिया है गल तो ठीक है बोलो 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 जरा ज़ौक़ नाल
وقت پورا ہو گیا. کل بعد نماز عشاء اور بعد نماز مغرب ایتھے تھلے بیان ہے. شبیر رحمانی صاحب انہاں دے سسر پاک بابا خوشی محمد انہاں دے بیٹے دی شادی اوتھے بعد نماز مغرب ہے. حبیب بھٹی صاحب بشیر مرحوم مغفور بھٹی صاحب اللہ بخشے فرمائے انہاں دی اولاد انہاں دے مکان تے بیان ہے عشاء تو بعد. اور اگلے دن تو نہیں بیان ہے نا توار ذیشان صاحب نے حاکم بھٹی صاحب بھائی ذیشان صاحب نے انہاں دے گھر وچ بیان ہے. اور اج بعد نماز عشاء ڈاکٹر صاحب دے گھر وچ مولانا شہزاد الحسن صاحب دا بیان ہے. اوتھے بھی سب دوست تشریف لے جائے جے ذوق شوق نال. اللہ دی بارگاہ وچ دعا ہے سونا رب سانو عمل دی توفیق دے. آکھو آمین.